بسم اللہ الرحمن الرحیم۔ کر رہیا ہاں کہیں دے اگوں کوئی جرانا چوک وچ، کر رہیا ہاں کہیں دے اگوں کوئی جرانا چوک وچ، چھڈ گیا ہاں دو اٹاں دا کوئی سرانا چوک وچ۔ تے شان تینوں کہیں سناواں درداں دی ایہہ داستان، مر گیا مزدور ہک بھکھا بھانا چوک وچ۔ اک دوہڑا جی، بئی دل کملا اوہدی اودھر دا سمجھوتہ دیندا رہیا۔ دل کملا اوہدی اودھر دا سمجھوتہ دیندا رہیا۔ اکھیاں دے شان سیلاب دے وچ انج گوتہ دیندا رہیا۔ تے جدوں ہوندا زور بے وسیاں دا، اوداں بوتہ دیندا رہیا۔ میرے گل وچ پھاہ تنہائیاں دا بے موتا دیندا رہیا۔ جٹیانہ صاحب، بھئی ساڈے دل ہوراں بھان جو بھن چھوڑے، ساڈے دل ہوراں بھان جو بھن چھوڑے، نہیں تاں کداں کوئی سجن گدا ہاسے۔ تے بوہا دل پنوایا ہے مرضیاں دا، سانوں پنن دا شوق کداں ہاسے۔ تے تیری دید مزید پنا چھڈیا ہے، تیری دید مزید پنا چھڈیا ہے، کوئی پنن دا سانوں دا ہاسے۔ ہکو ہا نبی تے کلمہ گو، ہکو دوواں دا شان خدا ہاسے۔ مہربانی۔ اک نظم، مینوں میرے ہانی بھل گئے۔ پریمی صاحب، رفاقت صاحب، مینوں میرے ہانی بھل گئے، سنگت توڑ نبھانی بھل گئے۔ اوہ گادھی دے جھوٹے بھل گئے، اوہنوں ڈوگھے پانی بھل گئے۔ اوہ گادھی دے جھوٹے بھل گئے، اوہنوں ڈوگھے پانی بھل گئے۔ بیلے ویکھ کے شک پوندا ہے، لگدا ہے ہیر نمانی بھل گئے۔ ویکھ کے کہیں دے محل چبارے، سجن ریت نبھانی بھل گئے۔ اج دے رانجھے جوگی بن کے، جوگی جوت جگانی بھل گئے۔ شان اوہ عارضی سانگے پچھے، ساڈی سنگت پرانی بھل گئے۔ شان اوہ عارضی سانگے پچھے، ساڈی سنگت پرانی بھل گئے۔ تے اک آخری قطعہ، بھئی ہک زمانے دے لوگ ہانی، جٹیانہ صاحب، ہک زمانے دے لوگ ہانی، جے دھیاں جمن تاں مار دیندن۔ ہک زمانے دے لوگ ہانی، جے دھیاں جمن تاں مار دیندن۔ اج وی دھرم موجود ہے یا جو لاش اپنی نوں ساڑ دیندن۔ ہک زمانے دے لوگ ہانی، جے دھیاں جمن تاں مار دیندن۔ اج وی دھرم موجود ہے یا جو لاش اپنی نوں ساڑ دیندن۔ کوئی غربت توں دھی وچیندا ہے، کوئی عیاشی دا داج دیندا ہے۔ میں انہاں لوگاں توں پچھدا شانا، کیوں قرض اتنا ادھار دیندن۔ والسلام۔